تاں واسطے تنے اے نصیر تجھ پہ آتشِ دوزخ حرام ہے۔ دوزخ چ پتہ نہیں کنا سڑنا اے۔ ساڈا تے ایمان تے عقیدہ اے، اے نصیر تجھ پہ آ۔ ذرا ہتھ بلند کر کے، اپنے ہتھ اتاں چک کے تے ایہہ نشانی تے ثبوت کرا چھوڑو۔ نس نس میں بس گئی ہے محبت۔ میرے تے نس نس وچ اہل بیت نال محبت وی اے، صحابہ نال وی محبت اے، لیکن صحابہ دی تے اہل بیت دی محبت ترنا اودوں اے جدوں دوواں محبتاں نوں اکٹھیاں کر لینا اے۔ لیکن صحابہ نے اہل بیت دا محبت کر کے سانوں ایہی درس دتا اے کہ جے تساں دوزخ وچ نہیں جانا چاہندے، اہل بیت دا دامن پھڑ لو۔ تاں واسطے عقیدہ اے، لوگ آہندے ہوسن، ساڈا تے اپنا عقیدہ اے، اے نصیر تجھ پہ آتشِ دوزخ حرام ہے۔ جیندے اتے حرام، جیہڑا سمجھدا اے کہ واقعی میں اہل بیت نال محبت کرنا تے میرے اتے، بہہ کے ذکر حسین پئے کردے نیں۔ بندے آہندے نیں سنی ذکر نہیں کردے۔ میں آکھیا کہ جدی وجواں شریف آ جاوے، اجے تہانوں وکھاواں دے سنی کنج اہل بیت نال محبت دا اظہار کردے نیں۔ ہتھ چا کے بلند آواز نال پڑھو، اے نصیر تجھ پہ آتشِ دوزخ حرام ہے، اے نصیر تجھ پہ آ۔ بزرگاں، حضرت امام شافعی بڑے کمال دے عالم دین اور فقہ شافعیہ دے۔ آپ فرماندے سن، اہل بیت نال بڑی محبت کردے سن۔ حدیث دا درس جدوں دیندے ہن نا، ایہہ گل ذرا نا، حدیث جیہڑی ہوندی اے، اوندے وچ آپ حدیث دا درس دیندے ہن تے جدوں اک واری اٹھنا تے مڑ بہہ جانا۔ گل سندے پئے او کوئی نہ؟ ہن گرمی اے، اس گل دا مینوں وی پتہ اے، لیکن ایہہ کہ گل نوں ذرا سنو جو سنن آئے بیٹھے او، کہ حدیث دا درس دیندے ہن، کدی اٹھدے ہن تے کدی مڑ بہہ جاندے ہن۔ گل دی سمجھ آندی پئی اے کوئی نہ؟ کدی اٹھدے ہن، کدی بہہ جاندے ہن۔ شاگرداں پچھیا، جی کدی اٹھدے تے کدی بہندے، ایندی کوئی وجہ؟ آپ نے فرمایا، میں ادب واسطے فیر کھڑا ہو جانا۔ ساڈے امام شاہ امام احمد رضا خان فاضل بریلوی، آپ، ایہہ ہن اہل بیت نال محبت اے۔ میں ذرا تہانوں نا تھوڑا دسدا جاواں کہ اہل بیت نال محبت اساں سکھیا اے صحابہ کولوں، تابعیاں کولوں سکھیا اے، اکابر کولوں سکھیا اے۔ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی جدوں بڑے بزرگ ہو گئے نا، ٹر نہیں سکدے سن، تے اودوں فیر پالکیاں ہوندیاں سن۔